خط لکھ کے حاکم کوفہ نو تے دتی شمر نے اطلاع اسا قتل حسین کرا چھوڑائے وہ کل شہر عید منائے عورت والے پردے سلامت رکھے خط لکھ کے حاکم کوفہ نو تے دتی شمر نے اطلاع اسا قتل حسین کرا چھوڑائے وہ کل شہر عید منائے اے حرامی آدھائے کال پہنچ ویسے نصار باویاں دے تے بازار تو خوب سجائے 20 سال دے بعد جو آندی پائیے ویچے کوفے